الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ الحمد للہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا والصلاة والسلام علی نبیہ ورسولہ محمد وآلہ وصحبہ الذین سعروا فی نصرۃ دینہ سیرا حثیثا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله رات دا جاگنا بڑا اوکھا دوست بزرگ جوان اگر تسی پرونے دی گل من لو تو میں کوئی گزارش کر دیاں توانو کیوں جی سارے احباب ایتھے سامنے آؤ میرے اللہ پاک تو جڑا میرا بھائی ایتھے آ جائے بچیاں نو تسی بٹھایا ہے اللہ اس نے مکہ مدینہ ہر سال دکھائے ایتھے قریب آ جاؤ اللہ تو جزائے خیر دے ایتھے میرے سامنے آؤ سارے بزرگ رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگ دا کوئی بیکار راتی ایک جاگ دا چور جو سانے اتے تے دوجا جاگ دا رب دا طلبگار راتی او بیرو جدوں سارے سو جاندے اکو جاگ دائی پروردگار راتی کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں پڑھیے خواہ ایک کون آیا جدے آیا بہاراں تو انہوں اللہ دی قسم سونے سارے پڑھو ایک کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں ایک کون آیا جدے آیا
بہاراں مسکرا پئیاں کھلے نے پھل تے کلیاں ہزاراں مسکرا پئیاں جنا راواں تو لنگ گئی جنا راواں تو لنگ گئی سواری پیر مدنی دی او راواں بن گئیاں جنت فضاواں مسکرا پئیاں او راواں بن گئیاں جنت فضاواں مسکرا پئیاں بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے جدوں پھڑیاں مہاراں مسکرا پئیاں محمد مصطفیٰ کہیے صلی اللہ علیہ وسلم محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے ارے محبت کا تقاضا ہے کہ حبیب خدا کہیے محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے میں شکر گزارا اپنے استاد محترم حضرت راسق صاحب دی دعوت تے میں حاضر ہویا اور سمیع اللہ صاحب و دیگر میرے ہم نام نے ماشاءاللہ اس مسجد انتظامیہ نمازی اور لدڑ دے باشعور مسلمان اور تسی نوجوان سننے والی اسلامی روحانی ماں اور بہنوں اللہ کو دعائے کہ اللہ پاک سانو سارے آنو اس جگہ تے اس مقام تے بیٹھن دا صلہ بدلہ نصیب فرمائے نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آپاں فرمان سنن واسطے آئے ہیں حدیثاں سنن آئے ہیں کوئی شغل دی محفل تے نہیں کوئی مذاق دی محفل نہیں ایک قرآن اور حدیث دی تربیتی نشست چل رہی ہے ایک ملاقات دا بہانہ سی دعوتی پروگرام سی تے اللہ تعالیٰ نے تواڈے جیسے سونے چہریاں دی ملاقات بھی کرانی سی میرے محترم بھائیو آپ فرماندے نے جڑا بندہ میری ایک حدیث سندا ہے نا فقط ایک حدیث کوئی دو نہیں کوئی پانچ نہیں کوئی 10 نہیں فقط ایک حدیث سندا ہے سنن تو بعد 3 کام کردا ہے کنے کام کردا ہے 3 کام پہلے نمبر تے انہوں یاد کر لیندا ہے دوسرے نمبر تے اس دے اتے عمل کر لیندا ہے تیسرے نمبر تے کسی مسلمان بھائی نو حدیث سنا دیندا ہے بیان کر دیندا ہے اللہ دے رسول نے اس دے واسطے بہت بڑی دعا کی تھی تسی کہو گے مولوی صاحب توڑا دماغ تے خراب نہیں بھی جناب دا وقت تے 14 صدیاں پہلا گزر گیا تے جناب دی 1400 سال پہلے مانگی ہوئی دعا سانو گناہگار امتیاں نو آج بھی مل جائے گی ہاں ملے گی کس طریقے ملے گی جس طریقے میں حدیث سنان لگا آپ فرماندے نے جڑا بندہ میری حدیث سن کے یاد کر کے عمل کر کے اگے پہنچائے میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے اس امتی واسطے دعا کرنا ماں فرمایا نظر اللہ پاک میرے ایسے امتی دے چہرے نو ترو تازہ رکھے سبحان اللہ یہ حدیثاں سننیاں بھی نے عمل بھی کرنا ہے تے اگے پہنچانیاں نہیں بھی کہو انشاءاللہ اور میں آج جناب دی اطاعت دے حوالے دے نال تساں حضرات دے سامنے ہم کلام اور میری دعا ہے
کہ میں چاہتے کہ اعمال دا ذکر کرنا چاہنا. میری دعا ہے اللہ مینوں تانوں سارے نوں عمل کرن دی توفیق عطا فرمائے. اور میری یہ بھی دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانوں سارے نوں عمل دی توفیق عطا فرمائے. میری اور تساں دے پیر و مرشد جناب محمد میرے پیغمبر دا نام آوے نا تے درود اپنے پیر دا نام سن کے اچھی پڑھنا میں جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے فرمایا وَمَا آتاکم الرسول سبحان اللہ فرمایا وَمَا آتاکم الرسول فخذوه وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ. اللہ جاندہ بندہ قرآن سنے نا تے سینے ٹھنڈ پہ جاندی ہے. اوہ بندہ نبی دا فرمان سنے تے سینے ٹھنڈا پہ جاندیاں نے. تے جیس بندے نو قرآن سن کے میرے نبی دا فرمان سن کے سینے ٹھنڈ نہ پوے انہوں اپنے امام دا فکر کر لینا چاہیے. ترجمہ سنو اللہ فرمان دینے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ جو چیز میرے پیغمبر نے دیتی انہوں پکڑ لیجئے. میرے پیغمبر نے 5 نمازاں دیتیاں نے پکڑ لیجئے. میرے پیغمبر نے فجر دیتی ہے پکڑ لیجئے. میرے پیغمبر نے زور دیتی ہے پکڑ لیجئے. میرے نبی نے عصر دیتی ہے پکڑ لیجئے. مغرب دیتی ہے پکڑ لیجئے. عصر مغرب عشاء تہجد اشراق دیت پکڑ لیجئے. سچ دیتا ہے پکڑ لیجئے. تے فرمایا وَمَا نہاکم تے جنہ کما تو میرے پیغمبر نے منع کیتا ہے وہابیو منع ہو جاؤ دیوبندیو منع ہو جاؤ بریلویو منع ہو جاؤ ساریو منع ہو جاؤ حاجیو تے نمازیو منع ہو جاؤ. او کام کرو نا جدا حکم میرے محمد نے دیتا ہے صلی اللہ علیہ وسلم. اللہ دے قرآن دا دوسرا مقام ہے فرمایا قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ. پیار نال بچیاں تو ہٹ کے تسی بھی چپ رہو محبت نال تسی بھی تھوڑا تھوڑا اپنے تایاں چاچیاں نو بھی بولن دیو نا پیار نال کہو نا سبحان اللہ. فرمایا قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فرمایا لوگو اگر کامیابی چاندے جے تے ایک میرا قانون تو انو مننا پے گا. قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ اللہ فرماندے نے میرا پیار چاندے جے تے پھر میرا ایک قانون مننا پوے گا. رب دا پیار کھوئے چ لپتاں لمکا کے نہیں ملدا. رب دا پیار سر وچ کٹا پا کے نہیں جے ملدا. رب دا پیار ملے گا تے کنج ملے گا. فرمایا قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ. فرمایا میرا پیار ملے گا تے میرے پیغمبر دی محبت دے اندر میرے نبی دیاں فَاتَّبِعُونِی گلاں مننیاں پین گیاں. فَاتَّبِعُونِی نمازاں انج پڑھنیاں پین گیاں جی میں میرے نبی نے پڑھیاں نے. فَاتَّبِعُونِی تانوں عیداں انج کرنیاں پین گیاں جی میں میرے نبی نے کیتیاں نے. تہاڈا سونا مرنا جینا اٹھنا بینا جدوں میرے نبی دے طریقے دے مطابق ہو گیا تے اللہ فرماندے نے میں تانوں دو نعمتاں دواں گا. فرمایا 2 نعمتاں فَاتَّبِعُونِی تسی کرو گے تے یُحْبِبْکُمُ اللہ میں کراں گا. رب کہندا میں پیار بھی دواں گا وَیَغْفِرْ لَکُمْ ذُنُوبَکُمْ میں تواڈے گناہ بھی معاف کراں گا. گل اے وے گل گناہاں دی معافی دیے او سونےو گناہ معاف ہوندے نے میرے نبی دی گل من کے او گل میرے نبی دی تسی من کے دکھاؤ اللہ گناہ بھی معاف کرے گا. اللہ تعالیٰ دنیا آخرت دیاں عزتاں بھی دے گا. اللہ اپنا پیار بھی دے گا.
لیکن کسبٹی اللہ پاک نے فرمایا فَاتَّبِعُونِی، تم میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آؤ سونیو، آؤ میں اپنے پیغمبر دا پہلا فرمان توڑے سامنے رکھن لگا وہاں۔ آپ فرمان دے نے من آتانی داخل الجنہ، جڑا بندہ میری اطاعت کرے گا وہ جنت دے اندر میرے نال داخل کیتا جائے گا، اور اس بندے نو پڑوس میرے نال جنت دے اندر مل جائے گا، وہ گوانڈ میرا اس بندے نو ملے گا جڑا بندہ میریاں گلاں منن والا ہوئے گا۔ آؤ میرے سونےو، میں 4-5 عمل بیان کرن لگا وہاں۔ سونےو، جڑا بندہ میرے پیغمبر نال پیار کرن والا ہوئے گا وہ 5 ٹائم دا نمازی بھی ہوئے گا، بولو 5 ٹائم دا نمازی بھی ہوئے گا، جنت دے اندر لے جان والا پہلا عمل۔ آؤ میں 5-6 عمل توڑے سامنے رکھن لگا وہاں۔ پہلا عمل، جڑا بندہ میرے پیغمبر نے فرمایا 5 ٹائم دا نمازی ہے، او دا میں محمد نال تعلق ہے، میرا او دے نال تعلق ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر فرماندے نے بین العبدی و بین الکفر ترک الصلاۃ، اور لوگوں مسلمان تے کافر دے درمیان فرق کی نماز دائے، جڑا نماز نہیں پڑھ دا او دا میں محمد دے نال تعلق کی کوئی نہیں صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر فرماندے نے جس بندے نو پریشانی آ جائے وہ پریشانی اندر نماز پڑھیا کرے۔ وہ میرے سونےو 5 عمل بھی نے، اور ایدے نال جڑا بندہ 5 عمل کردہ اللہ پاک انہا 5 عملان دی وجہ تو بندے دے غم بھی دور کر دیندہ ہے۔ پہلا عمل نماز، جڑا بندہ نماز پڑھ دے، نماز دے ذریعے اللہ بندے دے دکھ پریشانیاں دور کر دینے۔ اور میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ منافق ہوندا ہے وہ نماز پڑھدا ہی نہیں، منافق بندہ نماز نہیں پڑھے گا۔ آپ فرماندے نے اسکل صلاۃ المنافقین صلاۃ الفجر و صلاۃ العشاء، فرمایا منافق، روایت صحیح بخاری ہی، میرے پیغمبر فرماندے نے جان دیو منافق بندہ کون ہوندا ہے۔ آپ فرماندے نے اسکل الصلاۃ المنافقین صلاۃ فجر و صلاۃ عشاء، فرمایا منافق بندے تے نمازاں دو بھاری گزر دیاں نے، ایک فجر دی نماز ہے تے دوسری کیڑی ہے، ایک عشاء دی نماز ہے تے دوسری فجر دی نماز ہے۔ میرے نبی فرماندے نے دا سر بھاری ہونا شروع ہو جاندا ہے، فجر دا وقت ہوندا ہے تے منافق نماز پڑھن تو ڈردا ہے، عشاء دے وقت مسجد اندر نہیں آئے گا۔ دعا کرو اللہ 5 ٹائم دا نمازی بنا دوے، 5 ٹائم دا نمازی۔ یقین جانو نمازاں اونج پڑھنیاں نے جی میں میرے محمد نے پڑھیاں نے صلی اللہ تے میرے نبی نے نمازاں کنج پڑھیاں نے، چھیتی چھیتی جلدی جلدی۔ اللہ جاندہ ساڑیاں نمازاں دا اسی اونا نو کی کہنا، ساڑے واپیاں دی ٹیونگ ہونا لیے، ساڑی اپنی ٹیونگ خراب ہے۔ یقین جانو نمازاں میں کئی پرا 100 دی سپیڈ تے رکھ کے نماز پڑھ دینے، 100 دی سپیڈ تے۔ میں گیا ہوں اللہ جاندہ ادھر ملتان بیان کرن، تے میں اتھے جناب اتریا اتھے اسٹیشن تے ٹرین تو، تے اتھے تو انہوں پتہ مسجدہ پڑھیاں ہوندیاں نے ہر اسٹیشن تے، تے میں زور اثر دی نماز پڑھن لگا ہوں، تے میرے نالے کو بابا جی نماز پہ پڑھ دینے۔ یقین جانو میں گل نصیحت واسطے سچی کرن لگا ہوں، تے حالے میں فاتحہ پڑھیے تے بابے اورانے 4 رکعتاں پڑھ لیاں نے، میں فاتحہ پڑھی بزرگاں نے 4 رکعتاں پڑھ لیاں۔ سبحان اللہ، آپ سواتے ہیں نماز یقین جانو۔ تے کئی کہندے نے سانو زندگی چ سکون نہیں، کہندے نے نا جڑا بندہ کہندا مینوں زندگی اندر سکون نہیں، نسخہ سمیع اللہ ساجد دس کے جا رہے ہیں، زندگی سکون چاہتے ہو تے سکون نال نمازاں پڑھنیاں شروع کر دو، اللہ زندگی سکون پیدا کر دے گا۔ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، اور پڑھتے رہو
نماز تو چہرے پہ نور ہے، جو پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے۔ فرمایا کہ مومنو نمازاں جدیاں نہ پڑھو، نمازاں مومنون والیاں پڑھو۔ فرمایا الذین ہم فی صلاتہم خاشعون۔ فرمایا لوگو نماز پڑھو، نمازی مومن او ہوندا جڑا نمازاں دے اندر اللہ دا ڈر پیدا کردا ہے۔ مومن ہوندا ہی ہووے جڑا بولو نمازاں دے اندر اللہ دا ڈر پیدا کردا ہے۔ نماز ہوندی ہووے جڑی نماز اندر اللہ دا ڈر پیدا کیتا جائے تے ایسیاں نمازاں فرمایا ویل للمصلین، فرمایا ویل نمازیاں واسطے، ہلاکت نمازیاں واسطے۔ اللہ سونے کیویں دی عجیب گل کر دیتی ہے، نمازیاں واسطے تے جنت دے بالا خانے ہونے چاہیے نے، نمازیاں واسطے تے جنت دی جناب نعمتاں دا اعلان ہونا چاہیے۔ ربا سونیا تو کہنا نمازیاں واسطے جہنم تے ہلاکت ہے۔ اللہ فرماندے نے سنو میرے بندیو، اگے ذرا قرآن پاک دی آیت نو پڑھو تے مکمل کرو تے تانوں پتہ لگے۔ فرمایا ویل للمصلین الذین ہم عن صلاتہم ساہون۔ فرمایا سے نمازیاں واسطے والے جڑے نماز پڑھ دے نے لیکن نمازاں نو ضائع کر کے پڑھ دے نے تے نمازاں اونج پڑھنیاں نے جویں میرے محمد رسول اللہ نے پڑھیاں نے صلی اللہ علیہ وسلم۔ نمازاں نو ضائع کرن دا کی معنی؟ آپ فرماندے نے میرے صحابہ جان دے جے کہ منافق بندے دی نماز دا کی حال ہوندا ہے۔ نماز سورج دی ٹکیا ول ویکھ کے منافق بندہ نماز پڑھدا ہے، جدوں سورج اگ جاندا ہے تے جلدی جلدی مسجد دے اندر آندا ہے، جلدی جلدی وضو کردا ہے تے میرے پیغمبر فرماندے نے سجدے انج کردا ہے جویں کعبہ زمین تے ٹھونگے پیا ماردا ہے۔ فرمایا ایویں جلدی دے نال کال نال اپنی نماز نو ضائع کر کے تے اپنے گھرے جاندا جُتی پا کے۔ اللہ دے نبی فرماندے نے دی نماز آسمان ول اٹھائی جاندی ہے۔ اوے لدڑ والیو توجہ کرے آجے، ہن ایدیاں جنابے نے سجدے بھی کیتے نے، انہیں رکوع بھی سجود بھی کیتے نے، تے دی نماز دا کی حال ہو گیا ہے۔ میرے نبی فرماندے نے جدو پہلی اسمان تے دی نماز نو پہنچایا جاندا ہے، اے اللہ دی رحمت تے پہلے اسمان دا دروازہ کھلدا ہی کوئی نہیں۔ اللہ فرماندے نے جاؤ جاؤ لے جو ایسے بندے دی نماز دی میں نو لوڑ ہی کوئی نہیں جنہیں ایویں میری ایک جناب حاضری پوری کرم دی خاطر نماز نو پڑھے ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے اس بندے دی جلدی تے کال نال پڑی کوئی نماز دے منہ تے مار دیتی جاندی ہے تے اللہ فرماندے نے پھر دی نماز دا رنگ سیاہ ہو جاندا ہے۔ پھر نماز بندے واسطے بد دعا کر دی، اللہ جویں نے مینوں خراب کیتا ہی اللہ اینوں بھی خراب کر دے۔ دعا کرو اللہ چنگیاں نمازاں پڑھن دی توفیق دے، آمین کہہ دیو تے سونےو غم دور ہوندے نے چنگیاں نمازاں دے نال۔ اسے واسطے تے اللہ دا قرآن کہندا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ اور دوسرا عمل جی دے نال غم بھی دور ہوندے نے تے بندہ جنت دے اندر جان دا بھی حقدار ٹھہردا ہے۔ میرے نبی فرماندے نے رب دے قرآن نال پیار کریا کرو۔ او سونےو قرآن نہیں جے پڑھ دے فلماں تے ویکھ دے جے لیکن رب دے قرآن نال بے وفائیاں اللہ جاندا قرآن ہدایت دا سبق دے وے تے قرآن نہ پڑھے، قرآن غیرت دا درس دے وے تے قرآن نہ پڑھے، جا کے فلماں تے ڈرامے ویکھے۔ میرے پیغمبر فرماندے نے قرآن بندے دا دنیا دا بھی ساتھی ہے، قبر دا بھی ساتھی ہے تے حشر دا بھی ساتھی ہے۔ آؤ جے سمجھ نہیں آئی میرے
پیغمبر فرماتے نے اگر غم دور کرنا چاہتے جے تے قرآن ترتیب نال پڑھیا کرو. یہ ڈنگ جناب ٹوک ٹوکے پڑھنا کو حرج نہیں. قرآن ترتیب دے نال آج تو بعد پڑھو. یعنی پہلا سپارہ پھر دوسرا سپارہ. ضروری نہیں کہ تسی جناب 2-3 رکوع تے 10-15 رکوع ہی پڑھو. کم از کم 1 رکوع بھی پڑھو. ڈیلی پڑھو مگر ترتیب نال پڑھو. اللہ جاندا جڑا بندہ قرآن ترتیب نال پڑھدا ہے اللہ دے غم دور کر دیندا ہے. انشاءاللہ ہن قرآن ترتیب نال پڑھنا ہے. رمضان دے اندر ویکھو نا قرآن کرام مساجد دے اندر قرآن ترتیب دے نال پڑھ دینے. یقین جانو جس چھوٹے تو چھوٹے کرانے دے اندر بھی کدی خوشی نہیں آئی رمضان دے اندر. رمضان دے دیاڑے اندر ادھر بھی خوشیاں جاندیاں نے. اللہ جاندا قرآن ترتیب نال پڑھ. اگر غم دکھاں دا علاج چاہندے جے تے رب دا قرآن ترتیب نال پڑھو. اور رب دے پیغمبر نے فرمایا, نبی پاک نے فرمایا ان سورۃ من القرآن شفاعت لرجل حتی غفر له. ان سورۃ من القرآن 30 آیۃ شفاعت لرجل حتی غفر له وهي سورة تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. ترجمہ سنو میرے پیغمبر دی حدیث دا ترجمہ میرے نبی فرماندے نے ان سورۃ من القرآن 30 آیا. اللہ دے قرآن دی ایک سورت جدیاں رب نے 30 آیتاں بنائیاں نے. کنیاں 30 آیتاں. آپ فرماندے نے جڑا بندہ قرآن دی 30 آیات والی سورت دی تلاوت کردا ہے فرمایا شفاعت لرجل. سبحان اللہ, شفاعت لرجل. جدوں قیامت والے دن ماں کم نہیں آئے گی, جدو باپ کم نہیں آئے گا, جدو قیامت والے دن تیاں پتر کم نہیں آن گے. میرے نبی فرماندے نے اے معاشر دے میدان دے اندر اے صورت بندے دا مقدمہ لڑن واسطے معاشر دے میدان دے اندر آ جائے گی. اے صورت میرے پیغمبر فرماندے نے غفر لہو, اب تک کہ اللہ پاک سورت دی من کے تے اللہ بندے نو معاف کر دوے گا. اور سورت کیڑی ہے پڑھئے خاں تبارک الذی وہیا سورت تبارک الذی. پڑھو تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. اور سورہ ملک بولو کیڑی سورت ہے؟ مسلمان قرآن دے نیڑے آؤ, قرآن دے نال آیاں بہاراں. مسلمان قرآن دے نیڑے آؤ, قرآن دے نال آیاں بہاراں. او میں قرآن دے ایک ایک سپارے تو صدقے, میں قرآن دے ایک ایک سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے. کلام خدا نو جنہ سین لایا انہاں لئی جگ وچ بہاراں بہاراں. تے میرے پیغمبر فرماندے نے قرآن دی ایک سورت ہے جدیاں رب نے سورت اخلاص ہے. میرے پیغمبر فرمان جڑا بندہ قل هو اللہ پڑھ دا, پڑھو ہاں پلا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. جے غصہ نہ کرو پھر پڑھ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن
یکن لہ کفوا احد. لدڑ والے غصہ نہ کرو تے تیجی بار پڑھ لو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. تسی کہو کہ مولوی جی قل واللہ تے ایک بار بڑی ہے, تسی قل هو اللہ سورت اخلاص 3 بار کیوں پڑھائی جے؟ میں کون خمنا تو انو نبی پاک تو ہٹ کے گل دسن والا. آؤ میں پیغمبر دی حدیث نو سناواں. میرے پیغمبر نے فرمایا میں نبی دی حدیث دے مطابق تہاڈی 3 مرتبہ قل هو اللہ دا اجر بیان کرن لگا وا. اوے سونےو جن نے 3 مرتبہ قل هو اللہ میں تے تساں نے ایتھے بیٹھے ہیں رب دے گھر دے اندر پڑھ لئیے. میرے نبی دی صحیح حدیث دے مطابق جن نے 3 مرتبہ قل هو اللہ پڑھی ہے اللہ نے ایتھے بیٹھے ہیں پورا قرآن پڑھن دا اجر عطا فرما دیتا ہے. منٹ کوئی نہ لگا تے پورا قرآن پڑھن دا اجر مل گیا. اے نہیں سونیا برکتاں قرآن دیاں تے قرآن پڑھنا ہے قرآن لٹکانا تے کئی توید بنا کے بندی پھر دینے. توید اللہ جاندہ میں کھٹیاں گیا ہاں. ایک وابی مولوی 50,000 دا توید دیندہ ہے. وابی مولوی 50,000 دا توید تے میرے پیغمبر فرماندے نے جن نے توید دیتا ہے لکھے آئے لٹکایا ہے انہیں شرک کیتا ہے. بولو نے کی کیتا ہے؟ میں اپنے علماء دی تو ہی نہیں کردا. اللہ دی قسمیں تسی کو کہ سمیع اللہ ساجد رات آیا توا لا گیا ہے. ایسی گل کو نہیں. ساڑھے اہل حدیث مولوی تویز دیں دے اہل حدیث تے لیکن یاد رکھو علماء داد اپنی جگہ تے احترام اپنی جگہ تے. میرے پیغمبر نے فرمایا جنہیں قرآن پاک دا تویز لکھے آئے انہیں چھوٹا شرک کیتا ہے. ہن کئی آندے نے مولوی جی قرآن پاک ہی تے لٹکائی دا نا اسی کو ہور کام کرنے ہاں. قرآن دیاں آیتاں تے لٹکائی دیاں نے تے قرآن پاک لکھ کے تے پی جانا تے جناب قرآن پاک لکھ کے لٹکا جانا یہ کیڑا گناہ ہے؟ میں کہنا مولوی جی اللہ پاک نے شہد نو کی آکھے آئے ما شفاء للناس. اللہ فرماندے نے شہد شفاء ہے. بولو شہد. ہن بندہ 2 کلو دی بوتل نو دھاگا بن لوے دھاگا بن کے تے شہد والی بوتل نو گلمے وچ لٹکا لوے دسو شفا مل جائے گی؟ کدی نہیں ملے گی. کیونکہ شہد دا تعلق شفا دا تعلق شہد کھان دے نالے لٹکان دے نال تے نہیں سنیا. اسے واسطے اللہ پاک نے دوسرے مقام تے قرآن نو شفا آکھے آئے قرآن نو شفا آکھے آئے. میرے پیغمبر اور قرآن پاک دے اندر اللہ فرماندے نے ما ہوا شفاء و رحمت للمؤمنین. جو رب نے قرآن نو شفا کیا ہے ہن بندہ نہ تیاں پاریاں نو قرآن نو تیاں پاریاں نو دھاگا بن لوے دھاگا بن کے تے گلمے اندر لٹکا لوے. او ایمانداری نال دسیا جے شفا مل جائے گی؟ کدی نہیں ملے گی. اوے سونےو قرآن دی شفا دا تعلق لٹکان دے نال نہیں. قرآن دی شفا دا تعلق دھاگے بن کے تعبیر بنان نال نہیں. قرآن دی شفا دا تعلق پڑھن دے نالے قرآن پڑھدا جائے گا شفاواں ملدیاں جان گیاں. قرآن پڑھا پلا الحمدللہ رب العالمین. پڑھو ہاں سارے پڑھو الحمدللہ رب العالمین الرحمن الرحیم. اگے الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. یزدانی صاحب کی تھے یاد آئے دعا کرو اللہ یزدانی دی قبر نو منور فرمائے. اللہ علامہ صاحب دی قبر نو منور فرمائے. میرے سونےو قرآن بھی شفا ہے. قرآن پڑھو نا دلاں دے بھی غم دور ہوندے نے. قرآن پڑھو نا روحانی بھی شفا ملدی ہے تے جسمانی بھی شفا ملدی ہے. میرے نبی فرمان جڑا بندہ سورہ بقرہ پڑھدا ہے کیڑی سورت ہے؟ سورہ بقرہ دی تلاوت کردا ہے اللہ روحانی جسمانی بندے نو شفا
दुआवां नसीब कर देंदा है। जिहड़ा बंदा मुअव्वज़ात पढ़दा है, कुल हुवल्लाहु अहद, सूरह फलक पढ़दा है, सूरह नास पढ़दा है, अल्लाह दे नबी फरमांदे ने उस बंदे दे घरों जादू दा असर खत्म हो जांदा है। ओए तू जावे, तू किसे जनाब पीर दे कोल जाए ते अपने इमाम दा जनाजा कड्डे। असी किसे दी जनाब इमामत दे खिलाफ नहीं, किसे दी वकालत दे खिलाफ नहीं, खिलाफ उदों होवांगे ओए कोई अहले हदीस भी खिलाफ कुरान दे चलेगा ते असी ओदे भी खिलाफ हो जावांगे। मैं समीउल्लाह साजिद करा गल नबी दे खिलाफ अल्लाह रसूल दी, मैनू पुछ मेरे अलामा इसाम दी कोई गंद खिलाफ होए ते ओदे ना जनाब असी ओ अलामा साहब दी उस बात तो मुस्तथना वा। हजरत साजिद मीर साहब कोलों कोई कमी पेशी होए कुरान दे खिलाफ असी मनन नू तैयार हां। साडे उलमा कोलों कोई कमी पेशी होए असी तौबा करन नू तैयार हां। हां तुमी ते मनना गैरुल्लाह तो इलावा सजदा जायज नहीं, ना किसे बाबे नू, ना किसे दरबार नू, ना किसे मजार नू। और जदों भी सजदा करना है रब्बुल आलमीन दे सामने करना है, क्योंकि कब्रों का एहतराम मगर उनको सजदा। इत्थे भाबी सुन्नी देवबंदी दा झगड़ा नहीं, आप भाबियां दी मसीत ते सुनियां दी है, आप देवबंदियां दी ना मस्जिद, ना वहाबियां दी, ना सुनियां दी, ना देवबंदियां दी। मस्जिद रब दा घर है, और घर रब दा ते बोलो हक। इंज मुस्लिम तफरीक खत्म हुंदी है। खत्म कदों होवेगी? जदों जमा कुरान ते करेगा, जमा पैगंबर दे फरमान ते करेगा। आओ तवज्जो फरमाइए मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कुरान की कहता है, अल्लाह फरमाते ने वमा आताकुमुर रसूल फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहु वत्तकुल्लाह। हुण तीसरा अमल जिहदे नाल बंदे नूं ज़हनी सुकून भी मिलदा है ते बंदे दी जन्नत भी पक्की हो जाती है। और लद्दड़ वालिओ सियालकोटियो हुण तीसरा अमल किहड़ा है? अल्लाह दे पैगंबर फरमांदे ने जिदा अखलाक चंगा है, बोलो जिदा अखलाक, मेरे नबी फरमांदे ने अल्लाह उस बंदे नूं मैं मुहम्मद दा जन्नत विच गुआड़ देवेगा सल्लल्लाहु। तो मुसलमानों सानू गुआड़ नबी पाक दा चाहिदा कोई ना, चाहिदा ना। तो साडा अहल हदीसो साडा भी अखलाक चंगा ना, चंगा ना। दुआ करो अल्लाह होर चंगा कर दे, आमीन कह दो। ते मेरे पैगंबर दे मुतालिका माँ जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा बयान फरमादियां ने, लोको अल्लाह दे महबूब पैगंबर किसे पुछण वाले पुछे अखबिरनी अन खुलुक रसूलिल्लाह, अम्मा जी ए ते दसो ना नबी पाक दा अखलाक किंजदा सी। अम्मा जी फरमादियां ने अत्ता कराउल कुरान, ओ पुछण वाले आ कि अल्लाह दे कुरान दियां तिलावतां नहीं करदा। अम्मा जी कुरान ते मैं दिन रात पढ़ना। अम्मा फरमादियां ने जा जा का ना खोलो को खोलो कुरान, जब दिल ला के रब दा कुरान पढ़, सारे दा सारा कुरान ही मेरे नबी दा खलाक है सारे। अम्मा फरमादियां ने जदों सोने पैगंबर लिखे सलातो सलाम दुनिया तो गए ने, मेरे पैगंबर दा चेहरा मुबारक इंज साडे सामने खिलिया सी जिवें कुरान दे वर्के रेल ते खुले हुंदे ने। अल्लाह दे पैगंबर लिखे सलातो सलाम दा खलाक इन्ना प्यारा। और सैयदना अनस रज़ी अल्लाह तआला नु बयान फरमाते ने, और लोगों मैं 10 साल अपने पैगंबर दियां जुतियां सीधियां कीतियां ने। इन्हां 10 सालों के अंदर मेरे नबी ने कदी मैनू उफ तक दा जुमला भी नहीं सी बोलिया। ते सोहणिओ साडी जुबान तो किसी दी मां भी महफूज नहीं, किसी दी बहना भी महफूज नहीं। साडे कैलेंडर ते ड्राइवरां दे मुंह ते चढ़ियां मावां भैणां दियां गालां ने। सारे इंज दे नहीं, लेकिन ज्यादातर बसां जनाब ट्रकां ते सफर करके देख लवो ना, अब वैगना ते जनाब एवें ही गालां कड्डी जाणगे, एवें ही मुसलमानां दे ड्राइवर कैलेंडर ओ जिन्हां दी जुबान ते दर्जना गालां ने, दसो ते घर दे अंदर रहमतां किवें आ सकदियां ने। अम्मा सैयदना अनस फरमाते ने 10 साल मेरे पैगंबर ने मैनू कदी उफ तक दा जुमला भी नहीं सी बोलिया। एक दिन मेरे नबी ने मैनू काम भेजिया, मैं रस्ते अंदर बच्चे अंदर खेलन लग गया। अल्लाह दे पैगंबर सोचदे ने अनस आया ही कोई नहीं, इन्नी
دیر ہو گئی ہے۔ انس فرماتے ہیں اللہ دے پیغمبر میرے پیچھے آنا شروع ہو گیا، اللہ دے پیغمبر چلتے چلتے میرے پیچھے آ گیا۔ میرے ذہن اندر خیال آیا انس سن تیری خیر کوئی نہیں، اللہ دے پیغمبر نے تینوں کام بھیجیا سی تے تو رستے اندر بچیاں اندر کھیلدا ٹردا پھر رہا ہے۔ انس سن تیرے اللہ دے نبی کو تینوں مار بھی پینی ہے، اللہ دے نبی نے تینوں چھڑکنا بھی ہے۔ انس فرماندے نے انی دیر نو گلاں میں لے سوچ دائی پیاواں تے اللہ دے پیغمبر انج کر کے میری گردن تو آ کے پکڑ لیندے نے تے آ کے فرماندے نے نالے مسکراندے نے نال فرماندے نے یا انیسو یا انیسو، انیس دا مطلب او میرے چھوٹے جے انس، اوے میں تینوں کیڑے کام بھیجیا تے تو کدھر ٹردا پھرنا ہے۔ سبحان اللہ۔ او صفت انج انس نے بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے، صفت انج انس نے بیان کی، کہو سبحان اللہ۔ کدی میرے خیال اندر دا جڑا سپیکر ہے دی آواز تھوڑی جی مٹھی ہو جائے یا ایک ہو جائے تے ٹانٹاں بند ہو جائے تے پھر میں کہنا وا بھی بڑا سونی سمجھ جائے گی نہ مینوں تھوڑا پتہ لگ رہا۔ قاری صاحب اگر ریکویسٹ ہے ایک آواز کر دیو، قاری صاحب عبدالحنان صاحب عبدالمنان صاحب ایک آواز کرو، ایک آواز، ایک سادہ آواز، ٹانٹاں بند کرو میرے ہاں سمجھے ہون کو تھوڑا گنا روڑا ختم ہویا پچاڑ آئے اسی ہیں۔ ہاں صفت انج انس نے بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے تے سونے آقا شفقت کمال کیتی ہے، کدے مینوں چھڑکے آتے دبایا ہی نہیں، مکی جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں، اور اللہ والوں ایسا اخلاق پایا ہے، صادق الامین سونے لقب پایا ہے، اور انہاں نو بھی آقا سینے نال لایا ہے، کنہاں نو جنہ کدے ہس کے بلایا ہی نہیں، جنہ کدے ہس کے بلایا ہی نہیں، مکی جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں۔ جیدہ اخلاق چنگائے اللہ انہوں سال پار دے روزیاں دا تے قیام دا بھی اجر دین دینے، سال بھر دا۔ پہلوان نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کوڑ کایا تے میرے پیغمبر دے چفیرے چکر لائی آوے تے اپنے بازو وخائی ہمدہ ہے، آپ فرماندے رکانا خیری کہندہ محمد صلی اللہ اچھی کہ وہ صلی اللہ علیہ وسلم کہندہ میرے نہ کوڑ لے کشتی کر لے جیت جنگا میں کلمہ پڑھ لنگا تے آپ فرماندے نے میں کوڑن واسطے تے نہیں آیا، میں دنگا کرن تے نہیں، کہندہ گالی کوئی میرے نہ کوڑ لے کشتی کر لے جیت جنگا میں کلمہ پڑھ لوانگا تے میرے پیغمبر فرماندے نے اچھا اگر میرے کوڑن دے نال تینو ایمان نصیب ہو جائے تے محمد نو اے بھی سودا سستا ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر علیہ السلام تیار ہو گیا بھی آجا بھی انہیں عربی لباس ٹونگ لیا، کہندہ تم ہی ان لگوٹا کر، آپ فرماندے نے مینوں کوئی ضرورت، تو آپ تگڑا ہو، تو آپ تیاری کر۔ میرے پیغمبر نے پہلوان والا ہاتھ بڑھایا، او ہاتھ جدے متعلق اللہ فرماندے نے فرمایا باما رمیتا، سبحان اللہ، اذ رمیتا ولیکن اللہ خرما۔ میرے نبی نے پہلوان نو ہاتھ لایا، ہاتھ لان دی دیر پہلوان صاحب زمین تے اٹھ کے کہندہ کہ میرا پیر پھسل گیا سی، اچھا جی فتح بسما۔ میرے پیغمبر مسکرائے کہندہ جناب اگے سیگا واحد نال بلاندہ سی، اگے تو کر کے بلا رہا سی تے ہن کہندہ جناب ایک باری پھر میں نو اجازت دیو۔ میرے پیغمبر نے پھر اجازت دیتی، پھر جناب پہلوان نو ہاتھ لایا، پھر زمین تے گریا، پھر اٹھیا۔ میرے پیغمبر نے کہا سلام دے بارے انہیں کہا بھی اے تے واقعی اللہ دے نبی نے، میں تے دساں بندیاں نو زمین تے دے مار دساں۔ اوے سونے او گل نہیں ہے جڑا میرے نبی دے اخلاق کریمانہ نو ویکھ دا سی، بلال حبشے وچوں چلیا تے میرے نبی دا اخلاق ویکھ کے تے میرے نبی دا غلام بن گیا، سلمان فارس وچوں چلیا تے میرے پیغمبر دا
دا غلام بن گیا صہیب روم وچوں چلیا تے میرے پیغمبر دا غلام بن گیا اسی نمازاں وی پڑھنے آ تے لوگ تاں وی ساڈے تو دور ہوندے جاندے نے اسی تہجداں وی پڑھنے آ تے لوگ تاں وی ساڈے تو دور ہوندے جاندے نے اوے سونیا نمازاں وی 5 پڑھنے آ چغلیاں وی کسے دیاں نہیں چھڑ دے نمازاں وی 5 پڑھنے آ غیبتاں کر کے لڑائی جاننے آ تے مروائی جاننے آ تے ایک دوسرے تو دور کری جاننے آ دس نہ دس اس حدیث دا ترجمہ مینوں تیرے کول چاہیدا ہی او وڈا اہل حدیث بنیا پھرنا وڈا اہل سنت بنیا پھرنا ہاں پیر جوڑ کے نماز پڑھدا ہے لیکن کرتوت دے سکے باپ نو اج تک بلایا ہی کوئی نہیں سکی ماں نو بھی اج تک بلایا نہیں اللہ جاندا میں گجراں والے بیان کرن گیا ہاں اوتھے کہ میرا ویر سعودیہ تو بے جناب آیا تے انہیں میرا بیان کروایا تے میں گیا اوتھے تے انہیں بڑا سونا کر کے کوٹھی پائی ہے مکان پایا ہے میں کیا سونے امی کتھے ہی ابو کتھے ہی کہندا مولوی جی میں امی ابو نو وکھری کر کے کوٹھی تے مکان پا کے دیتا ہے تے میں کیا سونے تو ماں پیانو کرے کٹ دیتا ہے اوے اپنی جنت نو کروں کٹ دیتا ہی ماں باپ نو کریوں کٹ دیتا ہی او اپنے ماں پیانو کو رکھنا تینو ایک وجہ بن گئی ہے اللہ جاندہ جڑی انہیں گل کیتی ہے میرے پیران تھلو زمین نکل گئی ہے کہندہ مولوی جی وکھرا کر کے امی ابے نو مقام تاں پا کے دیتا ہے کہ میری امی ابے نڑ بن دی کوئی نہیں اور پڑھ نمازاں پڑھ پاویں 100 رکوع پڑھ قرآن تے جب تک تیری امی ابو تیرے تے راضی کوئی نہیں تیریاں بولا نمازاں بھی قبول ہے امی ابو دور دی گل ہو تیرا سکا پرا تیرے کم جناب ناراض ہے تیرا رشتہ دار تیرے تے ناراض ہے تیریاں کوئی نمازاں قبول نہیں میرے پیغمبر فرماتے لا یدخل الجنت قاطع الرحم میرے علماء نو پوچھو اس حدیث دا کی ترجمہ ہے میرے پیغمبر فرماندے نے رشتہ داریاں توڑن والا بندہ کدی جنت وچ نہیں جائے گا بولو رشتہ داریاں توڑن والا بندہ جنت وچ سارے بولو رشتہ داریاں توڑن والا بندہ جنت وچ تے کہندا میرا مامے دا منڈا میرا شریک ہے میرا چاچے دا منڈا میرا شریک ہے تے کیا یار تیرے مامے دے منڈے تیرے بھرا تیرے بیلی جڑے یار تیرے سجن انہاں نو بلانا تے مامے دے منڈیاں نو بلاندا کوئی نہیں چاچے دے ماسیاں دے تے کہندا میرا نک نہیں رہندا کی کہندا اے وجہ نک وڈ کے تے نالی چ سوٹھی دے اس نک دی ایسی تیسی اس نک نے اگے لائے کہندا نک نہیں رہندا یاد کر میرے پیغمبر دی حدیث پوری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام نے فرمایا آپ فرما جڑا بندہ تعلق تے رشتہ داریاں توڑ دائے اللہ 3 موقع دیاں سزاواں دیندا 3 موقع دیاں اللہ دی عمر تانگ کر دیندا ہے اللہ دا رزق بھی تانگ کر دیندا ہے جڑا بندہ رشتہ داریاں توڑ دائی سونیاں اللہ انہوں گندی موت دندائی گندی موت دعا کر اللہ پاک سانو انہا حدیث تے عمل کرنے والا بنا دوے ایک وریاد پڑھو فرمایا باما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا اللہ سبحان اللہ کہہ دیو ماں سارے میرے بھائی تم ہی کہہ سبحان اللہ سارے کہو سبحان اللہ تے تسی کہو کہ آج مولوی رگڑا چاڑتا پیا ہے تے آج مولوی لگتا ہے کوئی اور چھے کھا کے آیا تے میرا دل کرتا ہے تو میں سونے دی نعت نہ سنا دیا ہیں سارے پیغمبر آلہ نہیں ریسا حبیب دنال نہیں ریسا حبیب دنال او گئے کر دے نبی جی دی پیش گوئی او پیش گوئی اج پوری ہوئی آیا بن کے ہادی امت دا گیا بیت زمانہ ظلمت دا مک گئے شرک دے ہندیرے او سونا اپنی مثال بنے آپ ہیں سارے پیغمبر آلہ
نہیں ریساں حبیب دے نال ہن چوتھا عمل جدے کرن نال اللہ پاک بھی راضی ہوندا ہے تے اللہ بندے نو جنت بھی دیندا ہے ہن چوتھا عمل کیڑا ہے جدے نال بندے دے غم دور ہوندے نے پہلا عمل میں بیان کیتا نمازاں 5 پڑھنیاں نے دوسرا عمل میں بیان کیتا قرآن پڑھنا ہے تیسرا عمل بیان کیتا میں اخلاق و کردار نو اچھا رکھنا ہے چوتھا عمل تھکے تے کو نہیں جے آج میں بھی کو نہیں تھکنا انشاءاللہ تے نہ تسی تھکنا ہے تے نہ مولوی تھکنا ہے تے نہ آپا دوما تھکنا ہے انشاءاللہ اساں کو نہیں تھکنا انشاءاللہ فجر پڑھنی ہے نا تھے انشاءاللہ میں توڑی چھیتی جان چھڑ دینا تو جو میرے وال میرے پیغمبر لکھے سلام اور چوتھا عمل جدے ذریعے بندے دے غم دور ہوندے نے جڑا بندہ میرے پیغمبر دی ذات تے درود پڑھدا ہے کی کردا ہے درود پڑھدا ہے میرے درود پاک پڑھن دے لکھاں فائدے نے ہزاراں فائدے نے کروڑاں فائدے نے او لدڑ والیو رب دا واسطہ جے میرے پیغمبر تے درود پڑھو اللہ جاندا درود پڑھن دے لکھاں کروڑاں فائدے نے آؤ جے میں بیان کرن لگ جاواں تے رات مک جائے یقین جانو دن ختم ہو جائے لیکن نبی پاک تے درود پڑھن دے فائدے ختم نہ ہون آؤ میں پہلا فائدہ بیان کراں جڑا بندہ میرے پیغمبر دی ذات تے درود پڑھدا دا پہلا فائدہ کی ہے میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ جنہ زیادہ میری ذات تے درود پڑھے گا اللہ اس بندے نو جنت دے اندر اونا ہی میرے زیادہ قریب کر دوے گا اے میں دعویٰ ہے میں نہیں کیتا میں حدیث بیان کراں میرے پیغمبر دا ایک صحابی آیا آنکھیں دا سونے محبوبہ تھے تو اڈا چہرہ ویکھنے وہاں تے سینے ٹھنڈا پہ جاندیاں نے سونے کل جنت دے اندر اللہ نے تو انو اونچا مقام دیتا ہونا میں اونچی شام دیتی ہونی ہے سونے نبی جی تے فرماؤ نا کیا جنت دے اندر سانو بھی کو تو اڈے قریب نیڑا لب جگہ کے نہیں لبے گا آپ فرماؤ دے نے میرے صحابہ اگر جنت اندر میرا گوانڈ چاندے جے پھر ایک کام کسرت دے نال کرے کرو جی آقا جی کیڑا فرمایا پھر کسرت دے نال میری ذات تے درود پڑھیا کرو سبحان اللہ درود پڑھیا کرو کیونکہ جڑا بندہ جنہ زیادہ میری ذات تے درود پڑھے گا اللہ اس بندے نو جنت دے اندر ہونا میرے زیادہ قریب کرے گا اور سونے دوسرا فائدہ جڑا بندہ میرے پیغمبر دی ذات تے درود پڑھدا ہے اللہ اس بندے دیاں دعاواں بھی بڑیاں جلدی قبول کر دینے سونے تے دعا منگنی رب کولوں میں آؤ میں حدیث بیان کراں حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن میں دعا منگن لگا ہوں تے سامنے نبی پاک آ گئے نے سبحان اللہ ادھر میرے حال ویکھیاں جے میرے پیغمبر دے سجے صدیق تے کھبے فاروق او میں صدقے تے قربان جاواں گل آئیے تے میں کہن تو بغیر رہ نہیں جے سکدا سجے صدیق والی جوڑی تے کھبے فاروق والی جوڑی نہ تساں بنائیے تے نہ میں بنائیے بلکہ عرشاں تے بیٹھے رب نے بنائیے میرے آقا مکے دے اندر سجے صدیق تے کھبے فاروق میرے آقا مدینے دے اندر سجے صدیق تے کھبے فاروق میرے آقا چوک دے اندر سجے صدیق تے کھبے فاروق اوے لوگوں مینوں رب کعبہ دی قسم جے آج میرے پاک پیغمبر اپنی قبر پاک دے اندر آرام پہ فرماندے نے صدیق دی قبر تے فاروق دی قبر اور لوگوں کل معاشر دا میدان لگ جائے گا معاشر دا میدان لگ جائے گا حوض کوثر نبی پاک نو اللہ تعالیٰ تا فرمائے گا حوض کوثر تے بھی میرے پیغمبر دے سجے صدیق ہوئے گا اور کھبے نبی پاک دے فاروق ہوئے گا اسلام کی عظمت کے مینارے ہے صحابہ گر چاند ہے آقا تو ستارے ہیں صحابہ ہاں واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ
تے ابن مسعود فرماندے نے ادھر میرا ویکھیا جی میں دعا نبی پاک میں دعا منگنا پیا وا تے میں اونچی انداز نال منگ رہا ابو بکر عمر سمیت میرے نبی اوپر کھڑے ہو گئے نے تے میں دعا دے اندر پہلا اللہ دی حمد بیان کیتی ہے تے بعد اندر نبی پاک دی ذات تے درود پڑھے آئے تے جدوں میں دعا دے اندر نبی پاک دی ذات تے درود پڑھ لے آئے آپ فرماندے نے ابن مسعود اے جڑا دعا منگن دا تو طریقہ اختیار کیتا ہے یعنی کہ پہلے اللہ دی حمد بیان کیتی آ بعد اندر تو میری ذات تے درود پڑھے آئے اے طریقہ کائنات دے رب نو تیرا دعا منگن دا اینا پسند آیا ہے سل توتا ہوں سل سبحان اللہ سل توتا ہوں ہن تو جو منگدا جائے گا رب عطا کردا جائے گا سبحان اللہ ہن سونیو پھر پڑھو ہاں درود اللہم صلی علی محمد پڑھ لو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید کوئی شوگر دا مریض تے سنے کوئی دمے دا مریض تے سنے کوئی دل دا مریض تے سنے بڑے بڑے ہسپتالاں وچوں جواب لے کے آن والیو لاہور دے جرنل دے وچوں جواب لے کے آن والو سروس دے وچوں جواب لے کے آن والو میو دے وچوں جواب لے کے آن والو اے تے منیا اے مینوں تینوں بڑے سرجناں نے ڈاکٹراں نے حکیماں طبیباں نے جواب دے دیتا ہے لیکن او سرشاں والے وڈے ڈاکٹر رب کائنات نے تے جواب نہیں دیتا روایت نسائی دے اندر میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ میری ذات تے نہ درود پڑھدا ہے کنا اللہم صلی علی محمد پڑھو ہاں اللہم صلی علی محمد وعلی آل محمد اس اچھے پیغمبر نے فرمایا اس بندے دے جسم دے وچ بیماری رہندی کوئی نہیں انشاءاللہ ہن درود پڑھنا ہے نا تے درود پڑھنا ہے جی دے اتے مور مدینے والے دی لگی ہے او نہیں پڑھنا جی دے اتے مور بابے سردار دی فیصلہ بادو لگی ہے درود پڑھنا جڑا میں پڑھ کے سنایا ہے تے میرے پیغمبر نے کنا جگہ تے درود پڑھن دا حکم دیتا ہے لو جی میں دسن لگا نبی پاک نے کنا جگہ تے درود پڑھن دا حکم دیتا انشاءاللہ پڑھاں گے نا ساڑھے منڈیاں نو اینا پتا بھی جمعرات نو آ ڈرامہ لگنا منگل نو آ لگنا بدھ نو آ لگنا ہے فلانا منڈا پکھے نہ لمک کے مر گیا ہے آ تے بڑا یاد ہے لیکن آؤ میں پیغمبر نبی پاک نے فرمایا جمعے والے دن سب تو زیادہ میری ذات تے درود پڑھنا ہے کیڑے دن پڑھنا ہے سیال کوٹیو کیڑے دن ہن ساڈے ملک جو ویاہ کیڑے دن بہتے ہوندے نے بولو ایک جمعے دا دن تے دوجا اتوار دا تے اے جناب انہیں ویاہی منڈے دا جمعرات والے دن رکھیا میں کہ جمعے والے دن رکھیا میں کہ حاجی جی مولوی جی اپنا بھرا جی ویاہ جمعے والے دن کیوں رکھیا جے تے کہندا مولوی جی برکت پیندی ہے تے برکت چنگی پوائی سو جمعرات جمعہ بھی چھڈی بیٹھا ہے فجر بھی چھڈی بیٹھا ہے زور بھی چھڈی بیٹھا ہے تے پھر دولہا کار چ نکلیا تے ساریاں نے توجہ نال ویکھیا دولہن کار چ بیٹھی ساریاں دھیان نال ویکھیا جدوں مولوی نے نکاح پڑھایا کسے دی توجہ رہ گئی پھر کہندے نے جناب دو گلاں تو نکاح دا پتہ لگدا ہے ایک کہندے نے جی دعا منگو کی ہے جی نکاح ہو گیا دوجا چھوارے لے کے آ جاندا نکاح ہو گیا نہ سونیو جمعے والے دن خرمستی نہیں کرنی درود پڑھنا ہے درود پڑھنا ہے ہن میں گل قرآن حدیث دی نہیں کرن لگا گل میں اپنے امام دی کرن لگا وا آ بندہ ہاتھ بندا ہے نا آ ویکھو میرے اللہ اکبر تے کی بندہ پڑھدا ہے اللہم باعد یا سبحانک اللہم گل توجہ دی رب دا واسطہ جے توجہ میرے وال کرو جڑا بندہ درود پڑھدا ہے اللہ او دی موڑ دائی کوئی نہیں او دی موڑ دائی کوئی نہیں اب ویکھو نا پھر اللہ فرماندے نے میرے بندے ہاتھ بن سبحانک اللہ پڑھ لے یا اللہ پڑھ لے تے ہن اگے کی کراں اللہ فرماندے نے پڑھ الحمدللہ رب العالمین یا اللہ ٹھیک ہے اللہ جی ہن کی کراں اللہ
फरमाते ने को अगे कोई सूरत आंदी आ पढ़ ले कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद। या अल्लाह ठीक है। अल्लाह फरमाते ने चल अल्लाहु अकबर रकू पै जा पढ़ सुबहान रब्बी अज़ीम। अल्लाह जी ठीक है। अल्लाह जी हुण की करा फरमाया चल समी अल्लाहु लिमन हमिदा पढ़ रब्बना वलकल हम्द। या अल्लाह ठीक है हुण की करा फरमाया चल सजदे पै जा पढ़ सुबहान रब्बी अज़ीम या सुबहान रब्बी आला। अल्लाह जी ठीक है। फरमाया तो ना सजदियां दे दरमियान बैठ जा सजना पढ़ रब्बे फिर लिया वजबुरनी वरहमनी वाली दूसरी दुआ। अल्लाह जी ठीक है हुण मैं की करा फरमाया दूसरे सजदे वास्ते गिर जा पे पढ़ सुबहान रब्बी आला। अल्लाह जी ठीक है। अल्लाह जी हुण की करा फरमाया आखिरी तशद दे अंदर आ जा बह गया जी बैठ गया पढ़ अब ताहियातो लिल्लाहि व सलावातो व तय्यबातो अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु। ए अल्लाह ने पैगंबर नु सलाम वाली दुआ मिराज दे मौके ते दी है जिवें मेरे पैगंबर ने पढ़िया उवें क़यामत तक वास्ते दुआ पढ़ी जाएगी। अल्लाह जी हुण की करा फरमाया सोना बड़ा लगना पिया तशद अंदर बैठा एक होर भी काम कर। अल्लाह जी की करा फरमाया शहादो अल्लाह इलाहा इल्लल्लाह मेरी तौहीद दी गवाही देना ते मेरे नबी दे अब्दो रसूलो दी गवाही दे। अल्लाह जी ठीक है। अल्लाह जी हुण की करा फरमाया मेरे बंदे हुण सजिया बैठा सोना बड़ा लगना पिया है एक काम लगदे हो थोर भी कर। अल्लाह जी की करा फरमाया मेरे सोने कमली वाले दी ज़ात ते दरूद भी पढ़ नमाज दे आखिरी तशद अंदर अल्लाहुम्मा सल्ले ते अल्लाहुम्मा बारिक इन्नका हमीदुम मजीद तक। या अल्लाह मैं दरूद पढ़ ले आए। अल्लाह जी हुण की करा फरमाया हुण मेरी गल सुन ले रुकू अंदर मेरियां मनियां नहीं क़याम अंदर मेरियां मनियां नहीं सजदे अंदर मेरियां मनियां नहीं तशद दे अंदर मेरियां मनियां नहीं। ओ मेरे बंदे मैं कहंदा गया तू फातिहा पढ़दा गया मैं कहंदा गया तू कुल हुवल्ला पढ़दा गया मैं कहंदा गया तू सुबहान रब्बी अज़ीम ते आला पढ़दा गया मैं कहंदा गया तू अत्तहियात पढ़दा गया मैं कहंदा गया तू मेरे नबी दी ज़ात ते दरूद भी पढ़ लिया। ओ मेरे बंदे तवज्जो मेरे वाल नमाज दी पहली हालत तू लैके क़याम तू लैके सजदे तू लैके दरूद पढ़न दी हालत तक ओ मेरे बंदे मैं कहंदा गया तू मेरियां मंदा गया। हुण नमाज अंदर दरूद पढ़ ले आई हुण जो तू कहंदा जाएगा हुण मैं तेरियां मंदा जावांगा। हुण मंग की मंगना कहंदा रब्बी जाअलनी और चलो कुछ ना आवे यही दुआ पढ़ रब्बी जाअलनी मुकीम सला पढ़ो भला रब्बी जाअलनी मुकीम सलाती। कहंदा अल्लाह मैनू नमाजी बना दे फरमाया जा बना दिता कहंदा रब्बी जाअलनी मुकीम सलाती। अल्लाह मैं कल्ला आप ते नमाजी नहीं बनना चाहता व मिन ज़ुर्रियती अल्लाह मेरी ज़ुर्रियत नू भी नमाजी बना दे मेरियां बेटियां बेटियां नू भी नमाजी बना दे फरमाया जा बना दिता। अगे कहंदा रब्बाना ग़फ़िरली अल्लाह मैनू माफ कर दे कहंदा अल्लाह मैनू माफ कर दे फरमाया जा तेनू माफ भी कीता। अगे कहंदा या अल्लाह मैं कल्ला अपनी माफ़ी मंगण वास्ते ते नहीं आया वाले वाले दैया अल्लाह मेरी अम्मी नू भी माफ कर दे मेरे अब्बू नू भी माफ कर दे। माँ किथे वे कबर दे अंदर बाप किथे वे कबर दे अंदर और सोनिया औलाद किथे वे नमाज दे अंदर अपने मापियां नू गालां ना कढ़िया करो मेरे जवानों। अल्लाह जानदा मुल्के पाकिस्तान अंदर 80% ऐसे घराने ने जिथे तहज्जुद गुजार मापियां नू गालियां पैंदियां ने दाड़ी वाले सफेद अब्बे नू गालियां दिंदा है ए जालिम अपनी मां दी इज्जत वाली चादर दा भी खया नहीं करदा। यकीन जानो उन्हां नू पुछ के वेखो जिन्हां दियां मावां दुनिया तो टुर गईयां इत्थे मेरे दे बुजुर्ग
بزرگ بھی نظر آندے پے ہون گے جنہ دیاں ماواں دنیا تو ٹر گئیاں ایتھے میرے بزرگ بھی ہون گے جنہ دے ماں باپ دنیا تو چلے گئے جنہ دے ماں پیاں نو دنیا تو گیا 20 تے 30 تے 40 سال دا عرصہ گزر گیا ہے ایمنا دی اپنے ماں پیاں نالوں اپنی عمر جناب زیادہ ہو گئی ہے عید دا موقع آمدا تے خوشی تے جناب عید تے خوشی دے موقع تے اپنے ماں پیاں دیاں قبراں تے ٹر جاندے نے اپنے تصور نال کہندے نے نی اماں پیاری ہے جدوں میرے کول پیسے آئے تے تو دنیا چھوڑ کے ٹر گئی ابو پیارے جدوں میرے کول پیسے آئے تے تو دنیا چھوڑ کے ٹر گیا ہائے سونے انہاں نوں پوچھ کے ویکھو جنہ دیاں ماواں دنیا تو ٹر گئیاں پوچھو نہ ذرا اللہ جاندا ویڑا وڈ وڈ کے کھان نو پھردا ہی جتھے ماں بہ کے روٹیاں پکاندی ہوندی سی جتھے ماں نو جناب تڑ کے روٹیاں مکھن دے نال دیندی ہوندی سی او سونے اج گھر دی 4 پائی تے نظر آندی ہے لیکن 4 پائی تو اٹھ کر کے پیار کرن والی ماں نظر نہیں آندی اج تے او جناب پیڑا تے پیا ہے لیکن پیڑے تو اٹھ کر کے پیار دین والا ابو نظر نہیں آندا ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں لوکو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ماں ایک ایسی ہے عظیم ہستی لگے ماواں باج اپنی بیگانی بستی لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں لوکو ماں دے پیار جیا کسے دا پیار نہیں او سنو میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ کہہ دے رضی اللہ تعالی عنہا کون فاطمہ جنت دیاں عورتاں دی سردار فاطمہ دی شادی دا وقت آیا تے ماں ام سلمہ رضی اللہ تعالی عنہ دی زبان وچوں گل نکلی ہے فاطمہ جو تو پیاری تے کنی لگنی پئی ہے فاطمہ جو تیرا شادی دا موقع کنا پیارا جیا تیرے نکاح دا موقع ادھر میرے ال ویکھو فاطمہ ہے ام سلمہ میں بھی تیری ماں لگنی ماں ہے تے سیدہ ختیجہ بھی تیری ماں لگ دی ہے تے سیدہ جویریہ بھی تیری ماں لگ دی ہے لیکن کاش فاطمہ آج تیرے نکاح دے موقع تے تیری سکی اماں دنیا تے زندہ ہوندی تیری ماں نو پلا تیرے نکاح دیاں کنیاں خوشیاں کھوڑیاں سن فاطمہ رو پئی تے اللہ دے پیغمبر نے دلاسا دیتا مولانا محمد شریف صاحب اللہ انہاں دی قبر منور فرمائے وہ اپنے انداز اندر کہندے او ماں پیاں دی خوشبو اللہ او وکھری بنائی ہے آمدی اس نو جس دے دل دی صفائی ہے ماں پیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے پر آمدی اس نو جس دے دل دی صفائی ہے او بہشت بریندہ بوٹا او ماں پیاں دا نائے ہائے ہائے او بہشت بریندہ بوٹا او ماں پیاں دا نائے او وکھری ٹھنڈ رب نے اس دنیا تے پائیے ماں پیاں دی خوشبو اللہ وکھری بنائیے اے نماز دی حالت اندر کہندہ ربنا اغفر لی والدیا اللہ مینوں بھی معاف کر دے تے میرے ماں پیاں نوں بھی معاف کر دے فرمایا جا معاف کیتا کہندہ اللہ مینوں گھر دا خیال نہیں وللمؤمنین اللہ میرے مومن بھیڑاں پائیاں نوں بھی معاف کر دے فرمایا جاؤ بندے نماز اندر درود پڑھے آئی جب تینوں بھی معاف کیتا تیرے ماں پیاں نوں بھی معاف کیتا تے جا میرے سونیا بندیاں یوم یقوم الحساب اور درود میرے نبی تے پڑھ کے نماز اندر دعا پہ منگنا وے جب تیرے کہن تے قیامت والے دن مومن بھی سارے پاس کیتے جان گے سبحان اللہ درود پڑھنا ہے مسنون پڑھنا ہے مگر ضرور پڑھنا ہے تے مسنون پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلا آل محمد اور سنیو میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میری ذات تے کثرت نال درود پڑھدا ہے اللہ دے غم بھی ٹال دیندا ہے
بولو دے رب غم بھی کیوں جی دکھی ہے ہواں کہ کوئی نہ کوئی کسے دکھ اندر ہے کوئی کسے دکھ اندر ہے او پیغمبر دی ذات تے درود پڑھ رب تیرے دکھ ٹال دے گا نہیں سمجھ آندی ابی بن کعب کو رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندے میں نبی پاک کو آیا میں کہ آقا جی میرا دل کردا میں تواڈے کول جدوں آواں دعا منگا دعا درود پڑھا تے میں دعا دے اندر ایک ہی ساتھ درود پڑھ لینا واں تے تینی سے رب کو دعا منگ لینا واں سبحان آپ فرماندے نے وہ بھئی مرضی تیری ہے لیکن دعا وچ درود زیادہ کر تیرا فائدہ ہو جائے گا اللہ دے نبی جی دو ہی سے آپ مسکرائے آپ نے پھر فرمایا سونیا مرضی تیری ہے لیکن دعا چ درود زیادہ کر سونیا تین ہی سے فرمایا مرضی پھر بھی تیری ہے لیکن دعا چ درود زیادہ کر وہ بھائی بن کعب کہنے لگا سونے محبوبا لو 100 ہاتھ رسا سرے تے گانڈے میں رب کو کچھ نہیں منگاں گا بس تواڈی ذات تے درود ہی پڑھدا رہواں گا سبحان اللہ تے آپ فرماندے نے بھائی جان اللہ پاک دے بدلے تینوں کی عطا کرے گا اللہ تیرے دنیا آخرت دے غم بھی دور کر دے گا تے اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا تے درود پڑھیا گناہ معاف ہون درود پڑھیا غم دور ہون تے اسی تویز کراندے پھریے بولو اللہ جاندا ساڈیاں بھابی بھیناں بھی درود چھڈ کے تویز کراندیاں نے قرآن دی تلاوت چھڈ کے بابیاں کول جاندیاں نے ایمان خراب کرن میں ساریاں نوں نہیں کہندا لیکن ساڈی کمزوری ہے مسلمانوں اسی اپنی بہناں نوں قرآن دی تعلیم نہیں دیتی محمد دے فرمان دی تعلیم نہیں دیتی صلی اللہ علیہ وسلم تو اپنی بہو بیٹی نوں قرآن پکڑایا ہوندا تے نہ تویزاں والے پاسے جاندی تے وعدہ کر دو انشاءاللہ 100 وار تے روز درود ابراہیمی پڑھاں گے پکی گل ہے مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں لوگو سارے نبیاں تو میرا مدنی ہے لازانی لوگو سارے نبیاں تو حالے تے میری تقریر شروع ہوندی پئی ہے تے تسی ہونی پریشان ہو گئے جے میرے سونےو ادھر واہ پیا تہاڈا اج مولوی نال ادھر دھیان میرے ال کرو لوگو سارے نبیاں تو پڑھو ہاں پلا لوگو سارے نبیاں تو میرا مدنی ہے لازانی لوگو سارے نبیاں تو میرا مدنی ہے لازانی ہر ہر جا تیرا چرچا تیری دنیا ہے دیوانی او صورت سیرت نرالی ہے صورت سیرت نرالی ہے موڈے تے کملی کالی ہے ہوٹھاں تے سج دلالیے صورت ہی نرالیے اللہ فرماندے نے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ اے تے جنت وچ لے کے جان والے عملاں دا ذکر کیتا ہے تے جڑے اللہ رسول دی ناراضگی والے عمل نے انہاں دی بھی تہاڈی نشاندہی میں کروا دیاں تے پھر میں گل ختم کرنا میرے پیغمبر پوری کائنات دے سردار محمد اچھی پڑھو نا درود صلی اللہ آپ فرماندے نے کائنات دے لوگو جڑا بندہ جڑا مرد ہو کے توجہ ادھر میرے وال جیڑا مرد ہو کے تے بیبیاں دیاں نقلاں کر دینے اللہ انہاں مرداں تے لعنت کرے تے جڑیاں بیبیاں ہو کے تے بندے بن دیاں نے انہاں تے بھی اللہ دی لعنت مارو ہاں منہ تے ہاتھ ماشاءاللہ مارو
وہ داڑھی رکھن رکھان دے بعد دی گل ہے مارو خان کدی سنت ہے بولو کدی سنت ہے داڑھی میرے پیغمبر دی سنت بولیے کدی سنت ہے کوئی داڑھی منا بھرا غصہ نہ کرے میرے پیغمبر اپنی داڑھی دے والا نو ہاتھ اندر پکڑ کے فرمایا کر دے سن ہاذا امرنی ربی لوکو ہے جڑی داڑھی میں رکھی ہے میرے رب نے حکم دیتا تے میں رکھی ہوئی ہے اوے سونےو میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کس الشارب واف اللغا اپنی لباں کٹایا کرو تے اپنی داڑھی نو معاف کر دیو اوے میرے سونےو بندہ دنیا تو جاندا تے باہر دے ملکوں فون آندا ہے اج قاری نوید الحسن صاحب لکھوی کہہ دے رحمت اللہ علیہ جس ولی درویش نے ساری زندگی رب دے قرآن دی تلاوتاں کیتیاں نے اسلام آباد دے اندر بھی قاری صاحب قرآن دی تلاوت کر کے کراچی جان لگے ایئرپورٹ والنو تے اللہ فرماندے ہونگے قاری نوید الحسن لکھوی او میرے بندے آج تو تلاوتاں کراچی نہیں کرنی آج تو تلاوتاں جا کے جنت الفردوس چ کرنیاں نے آج تو محفل حسن قرات کراچی نہیں کرنی آج تو جنت الفردوس دے اندر جا کے میرے قرآن نو پڑھنا ہے اللہ فرمان گیو کاریا پڑھنا قرآن پڑھدا جا چڑھدا جا قرآن پڑھدا جا منزلاں چڑھدا جا او قاری نوید الحسن جتھے والناس دی سیم نہ آئے گی اوتے تیری جنت دے اندر منزل آ جائے گی سونےو دعا کرو اللہ قاری نوید الحسن لکھوی صاحب نو کروٹ جنت الفردوس عطا کر دوے یقین جانو موت آوے تے نیک موت آئے دنیا تو جاؤ تے شرابی منہ لے کے نہ جاؤ دنیا تو جاؤ زانی منہ لے کے نہ جاؤ دنیا تو جاؤ چغل خور منہ لے کے نہ جاؤ نا اللہ فرماندے نے الا وانتم مسلمون او سونےو توانو مینوں مومن موت آنی چاہی دیئے قاری صاحب نوید الحسن لکھوی رحمہ اللہ قرآن دیاں تلاوتاں کر دے جنت نو پہنچ گئے انشاءاللہ بفضل تعالی ہاں سونےو دنیا تو جڑا بندہ جاندا ہے باہر دے ملکوں فون آندا ہے لندن چو فون آندا ہے امریکہ چو فون آندا ہے افریقہ چو فون آندا ہے دبئیوں جناب سعودیہ چو او اینو دفن نہ کرے آجے میرا ماما سی میرا چاچا سی میرا پرا سی میرا سجن سی میرا ساتھی سی او اینو کی کرنا ہے تو سان دنیا تو چلا گیا ہے کہ میرا پیارا ویر سی نے کیڑا پرت دنیا تے آ جانا ہے او جاندی وارے نو میرا جاندی وارے دا مینوں منہ تے ویکھ لین دیو کسے ایک پیغام فون کر کے تے نہیں دیتا آج تک میرا ویر سی مینوں میرے ہاتھ ویکھ لین دیو مینوں اے دے پیر ویکھ لین دیو مینوں اے دے کان ویکھ لین دیو نہ سونیا کوئی نہیں کہے گا انہیں کان مینوں ویکھنے نے تے پیر مینوں ویکھ لین دیو اے ہوئی بول کے جڑا بھی کہے گا مینوں میت دا منہ تے ویکھ لین دیو میرا پرا سی تے جاندا پیا میرا ذرا آخری وارے دا دیدار تے مینوں کر لین دیو اوے سونےو بندہ دنیا تو جاندا ہے بندیاں دا منہ ہی ویکھ دے نہیں تے قبر اندر جانا ہی تے فرشتیاں بھی تے منہ ہی ویکھنا ہے میرا ایمان کہندا ہے فرشتے قبر دے اندر بندے نو اٹھا کے بٹھان گے میرا تیرا کفن گودی اندر سرک کر کے آ جائے گا فرشتے کہن گے 10 من ربوں کا ماں دینوں کا من نبیوں کا اور جدو فرشتے آندی چل دی نظر میرے تیرے چہرے تے پوے گی اور چہرے تے نبی دی سجی سنت داڑھی ہوئے گی میرا ایمان کہندا ہے فرشتے من ربوں کا بعد وچ پوچھن گے ماں دینوں کا بعد وچ پوچھن گے من نبیوں کا بعد وچ پوچھن گے میرا تصور فرشتے چہرہ سنت دن سجیا ویکھ کے ایمنی گل تے ضرور کرنگے او اے دے نال نرمیاں ورتے آجے تے کملی والے دا غلام لگدا پہ آئے ہن کو تواڈے وچ ہے نبی دا غلام جڑا اج تو بعد کہے میں داڑھی نہیں مننا گا بیٹھا ہے غلام کیوں جی جڑا اج تو بعد کہے انشاءاللہ میں داڑھی نہیں مننا گا کیوں جی کو بیٹھا ہے کو داڑھی مننا پرا بیٹھا ہوئے تے جڑا کہے انشاءاللہ میں آج تو بعد داڑھی نہیں مندا میں او دے واسطے دعا کر دینا یا اللہ انہوں حوض کوثر تو جناب دے ہتھاں جو پانی نصیب فرمائیں کو بیٹھا سونے دا غلام
آدھے نے انشاءاللہ. میں کیا بیٹھا کہ انشاءاللہ. تو میرے کو ٹائم کو نہیں بھی میں ہاتھ کھڑے کراواں تے صلاح کر لو بیگم نو فون کر کے نا پوچھ لو. فرمایا وما آت عید پڑھو پھر وما آتاکم الرسول پڑھو نا وما آتاکم الرسول فخذو. سونی سونی تیری ہر ادا سونیا والضحی واللیل اذا سجا. سونی سونی تیری ہر ادا سونیا. علم نشرح لک صدرک. سونی سونی تیری ہر ادا سونیا. فلکا والے بھی کہن مرحبا سونیا. سونی سونی تیری ہر ادا سونیا. تے نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا. یہ میرا کچھ کما دعا کرو اللہ شیر پاکستان دی زندگی دراز فرمائے. یہ میرا کچھ کمال نہیں رب کا کرم کہ اس کی نظروں میں سلیکٹ ہو گیا. اس کا دار چھوڑ کر نہ جاؤں گا کہیں. اس کا دار چھوڑ کر نہ جاؤں گا کہیں. اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا. برسنے لگی مجھ پہ رحمت رب کی جب سے دین مصطفیٰ سبجیکٹ ہو گیا. جب سے دین مصطفیٰ سبجیکٹ ہو گیا. حدیث مصطفیٰ کو جو مانتا نہیں رب کی بارگاہ میں وہ ریجیکٹ ہو گیا. اور لدڑ والے ہوتے سیال کوٹیوں جب تک زمینیں جب تک زمائے جب تک مکھییں جب تک مکائے جب تک ارض و سماع دا نظام قائم تے دائم رہے گا. جب تک گلستان نام در گل نے جب تک چملستان نام در پھول نے بلبلاں چہک دیاں نے گلیاں مہک دیاں نے. اسی علامہ دی للکار بن کے یزدانی دی یلغار بن کے پھلاں دی مہکار بن کے حیدر دی تلوار بن کے کریا کریا بستی بستی کوچا کوچا نہر نگر نگر اس باب دا اعلان کرتے رہاں گے کہ لوگوں ساڑھے نبی دی ذات بھی آخری ہے میرے محمد دی بات بھی آخری ہے. صورت بھی اللہ تے بولو سیرت بھی اور بولو سارے صورت بھی اللہ تے سیرت بھی بول دے نہیں صورت بھی اللہ سیرت بھی سیرت بھی اللہ ہے. میرے سونے ہو میرے پیغمبر پوری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرمایا وَمَا نَخَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ. تے نبی پاک فرماندے نے لعنت اللہ لعنت کرے اللہ یہودیاں تے عیسائیاں تے جنہاں نے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنایا سی. اچھا میں نو دسو نبی پاک یہودیاں نو تے عیسائیاں نو کہن کہ اللہ لعنت کرے یہودو نصارا تے انہاں دا جرم کی سی کہ وہ نبیاں دیاں قبراں نو سجدے کر دے سن. بولو نبیاں دیاں قبراں نو تے ساڈے اج دے پاکستانی کر دے نے. کیا ساڑھے پاکستان دے وچ قبراں تے سجدے تے نہیں ہوندے؟ حضرت یزدانی صاحب حبیب الرحمان یزدانی قید رحمت اللہ علیہ آسان 84 دی گالے بزرگاں نو پتہ ہوئے گا. حضرت حبیب الرحمان یزدانی صاحب نے جمعہ پڑھایا چینی والی مسجد وچ. حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ انہاں دی مسجد وچ جمعہ پڑھایا. تو یزدانی صاحب نے ادوں کیا جمعے دے خطبے اندر پاکستان دے اندر 50,000 مزار نے جنہ دی پوجا ہو رہی ہے. ادوں کیا سی ہون 84 سن جڑے محکمہ اوقاف دے زیر اہتمام نے تے ہون تے پتہ نہیں لکھاں چ ہون گے لکھاں چ کروڑاں چپڑے پے نے. نبی پاک نے فرمایا اللہ لعنت کرے عیسائیاں تے یہودیاں تے میں پوچھنا چاہنا بابے علی جویری دی قبر تے سجدے کرن والے کون نے؟ پاکستان دے مسلمان نے. جناب پیر فرید دی قبر تے سجدے کرن والے کون نے؟ اوے سونیا جڑی 2 من دے 3 من دے کھیر کھان والے مولویاں نو توحید والا مسئلہ سمجھ نہیں آیا او حدود نو آ گیا ہے. بولو کنوں آ گیا ہے؟ وہ ادھر میرے حال ویکھو رب دا واسطہ جی ادھر وہ کنوں آ گیا ہے؟ ہودود نو تے ہودود چھوٹی جی سری والا پرندہ ہے جان دیو سری والا
چھوٹی جی سری والا ایڈی کو سری ہے تے ہودود پکا توحید والا ہے سبحان اللہ تے نبی سلیمان دا دور پیا چلدا ہے تے رب دے نبی نے حاضری لائی ہے تے رب دے پیغمبر نو اللہ نے نبیاں دی پرندیاں دی چرندیاں دی ہر جناب قوم تے قبیلے دی ہر مخلوق دی بولی سکھائی ہے رب دے نبی سلیمان نو اللہ نے ساری مخلوقات دی بادشاہت عطا کیتی ہے سبحان اللہ ہودود دی جناب حاضری لائی ہے پرندیاں دی ہودود نظر نہیں آگے آ رہا رب دے نبی سلیمان غصے دے اندر آ جاندے نے فرماندے نے نو آ لین دیو میری اجازت تو بغیر ہی نکل گیا ہے آ لین دیو میں ذبح کر دیاں گا ہودود اڑدا اڑدا آ گیا نبی سلیمان دے تخت دے کول تے رب دے پیغمبر فرماندے نے ہودود کدھر چلا گیا سے میری اجازت تو بغیر ہی ٹر گیا سے مینوں دسیا بھی نہیں ہودود کہندا رب دے نبی غصہ نہ کرو غصہ نہ کرو میں ایک ایسی خبر لے کے کلا کے دی آیا ہاں جس خبر دا تانوں بھی پتہ کوئی نہیں بولو تانوں بھی رب دے نبی سلیمان جی پتہ کوئی نہیں اچھا مینوں نہیں پتہ تے رب دے پیغمبر فرماندے نے ہودود دا دس جڑی خبر لے کے آیا جدا مینوں بھی نہیں پتہ او دس نا پھر بیان کر کیڑی ہے کہندا رب دے نبی سلیمان جی دعائی خدا دیجے ایک علاقے چ میں گزریا ہاں تے اوتھے ایک بی بی بلقیس ہے جڑی رب تو علاوہ غیر اللہ نو سجدے کر رہی ہے رب تو علاوہ غیر اللہ نو سورج نو پجوا رہی ہے تے اے بڑی ایک عجیب گل میں ویکھ کے آیا ہاں تے رب دے پیغمبر جدوں ہودود دی زبان چوں گل سنی ہے کہ رب تو علاوہ غیر اللہ دی سجدے تے پوجا کرا رہی ہے عبادت کروا رہی ہے تے رب دے پیغمبر ہودود نو جناب مخاطب ہو کے تے فرماندے نے اوے ہودودا پھر دس نہ کہ سجدہ کنوں کرنا چاہیے تے رب دے پیغمبر سلیمان علیہ السلام اے نہیں کہ شیخ صاحب آگے نہیں ادھر میرے حال ویکھو آگے نے ماشاءاللہ ادھر میرے حال ویکھو رب دے پیغمبر سلیمان اے نہیں کہ رب دے پیغمبر نو پتہ نہیں کہ سجدہ کنوں کرنا چاہیے اصل دے اندر رب دے پیغمبر سلیمان ہودود دیاں چنجاں دے وچوں اللہ دی توحید دا ترانہ سننا چاہندے سن سبحان اللہ تے ہودود بولے آئے تے مشرکاں دا سینہ ساڑ کے بولے آئے ہودود کی کہندا ہے اللہ جاندا ہے میرا دل کردا ہے ہودود دے جملے ہر دربار تے لکھوا دئیے ہودود دے جملے ہر مزار تے لکھوائیے ہودود بولے آ تے رب دی توحید اندر بولے آئے تے سونےو ہودود دیاں چنجاں دے جملے اللہ نو ایمنے پسند لگے نے اللہ نے کئی سینکڑے سال بعد ہودود دیاں چنجاں دے جملے قرآن بنا کے تے میرے محمد دے سینے تے نازل کر دیتے نے تے ہودود دے جوڑے جملے نے سمیع اللہ ساجد بھی پڑھے گا تے تسی بھی میرے نال پڑھنا وے اللہ یسجدو للہ تے سبحان اللہ سارے پڑھو سبحان اللہ ہودود کی کہندا ہے اللہ یسجدو للہ پڑھو اللہ یسجدو للہ اللہ ہمارا داتا الہ اور کیا چاہیے ہن میں تہاڈی لگا جان چھڈن کیونکہ شیخ محترم آ گئے نے تو خطاب شروع کرن ادھر میرے حال ویکھ کے تے سارے پڑھو کیونکہ مینوں پتہ ہے یاسر میرا نکا بھرا بیٹھا ہے اے ویڈیو بنا رہا ماشاءاللہ دعا کرو اللہ پاک اے دی زندگی دراز کرے آمین کہہ دیو تو میں پورے ملک اللہ دی توحید دا جملہ پڑھیا ہے تو میں ایویں نہیں پڑھیا آندے نے کراچی والے بول دے کو نہیں تو میں کراچی والے نو اللہ دی توفیق نہ بلایا تے تسی تے ساڈے اپنے ہو آ جملہ تسی میرے نال پڑھنا پہلے سن لو میرے کو ہمارا داتا الہ اور کیا چاہیے پڑھو ہاں بلا ہمارا داتا خدا اور کیا چاہ تو انو اللہ دی سوجے پڑھو میں جان نہیں چھڑنی پڑھو سارے ہمارا داتا خدا اور کیا چاہیے جڑا میرے نال پڑھے اللہ انہوں مکہ مدینہ وغا دے میں بغیر پانیوں پیتیوں تقریر کرن دیا
تو بغیر کوئی کھادی پیتی شے بغیر تقریر کرن دیا تے تسی کہنا مولوی حلال بھی ہو جانا سبحان اللہ تے نال بولنا نہیں بولو تے صحیح نہ سونے ہو سارے پڑھو ہمارا داتا الہ اور کیا چاہیے جڑا نہ پڑھے شاءاللہ دا موبائل سم بند ہو جائے سارے پڑھو اے نہیں جے مگرو لینا تے بند ہونا پڑھو سارے ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور سانو کنجرا تے دوڑے نہیں آتے جڑے پڑھ پڑھ کے سنائیے اور سانو ڈوما تے ڈرامے نہیں آتے جڑے پڑھ پڑھ کے سنائیے اور سانو فلمی ڈائیلاگ نہیں آتے جڑے پڑھ پڑھ کے سنائیے وہ سٹیج اہل حدیث دا سٹیج ہے اہل سنت دا سٹیج ہے وہ تو آواز بھی آئے گی یا رب دے قرآن دی آئے گی یا میرے پیغمبر دے فرمان دی آئے گی اللہ دی توحید دا نعرہ مارو نہیں جے ہوندا پڑھو نعرہ مارو ہاں توحید دا اللہ دی توحید دا میں بھی تھوڑا کو سا لواں نعرہ تکبیر احمد حسن صاحب ستے ہون کے گھر دے وچ ہمارا داتا الہ اور کیا چاہیے پڑھو خاں ہمارا داتا خدا اور کیا اچھا تسی کرو اپنا شیخ صاحب اب حافظ عبد المنان راسک صاحب الحمدللہ تشریف لے چکے نے انہاں دے گے التماس ہے کہ وہ سٹیج دے اُتے لین تے انشاءاللہ جڑا انہاں دا خطاب شروع ہوئے پڑھو جی ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ پڑھو رہنما مصطفیٰ اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے کون رہنما جمنا دی فجر اللہ جمنا دی زور اللہ جمنا دی اثر اللہ جمنا دی ازر صاحب مغرب اللہ جمنا دی عشاء اللہ جمنا دی ابو بکر اللہ عمر اللہ عثمان اللہ طلحہ اللہ زبیر اللہ سعد بھی اللہ تے سعید بھی اللہ اور جمنا دا نوری مکھڑا ویکھن نو جنت دیاں حوراں بھی ترس دیاں رہندیاں نے اور جنہ دے بارے اللہ فرمان دے نے فرمایا وما ارسلناک سبحان اللہ الا رحمت للعالمین رہنما مصطفیٰ اور کیا چاہیے اور جن کے کہنے سے باب بہشت کھلے ہم کو ان کے سوا اور کیا چاہیے لسوات رساتے سرتے گنڈ آخری گلاں کراں تے میں اپنا بیان ختم کراں میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد آپ نے فرمایا جڑا بندہ صبر کردا ہے کی کردا ہے آج میں کی کیتا ہے بولو سارے کی کیتا ہے صبر دیاں بھی قسماں نے کاری صاحب صبر دیاں قسماں توجہ میرے وال آپ فرماندے نے کئیاں نو دکھ ہوندا اے تے دکھ تے صبر کردے نے میرے نبی فرماندے نے انہاں تے بھی اللہ دی لعنت ہے جڑی بی بی نوحہ کرن والی ہوئے جڑے افراد نوحہ کرن والے ہون اللہ جاندا ساڈے کو وکھرے دنیا تو نہیں مردے یقین جانو ایتھے بیبیاں تے بیبیاں رہ گئیاں ایتھے تے بندے بڑے بڑے گندے
تے بڑے بڑے لمے وین پاندے نے یقین جانو ساڈے کو وکھرے دنیا تو نہیں جاندے میرے پیغمبر دیاں بیٹیاں بھی فوت ہوئیاں نے میرے نبی نے تے بے صبری دا مظاہرہ نہیں کیتا میرے پیغمبر نے تے بے صبری دا مظاہرہ نہیں کیتا میرے نبی دا چچا حمزہ فوت ہویا شہید ہویا میرے نبی نے تے واہ ویلا نہیں کیتا میرے پیغمبر دی بیٹی سیدہ زینب نو نیزے مارے گئے نے میرے نبی نے تے بے صبری نہیں کیتی میرے نبی دی بیٹی سیدہ رقیہ فوت ہوئیاں نے میرے پیغمبر نے تے بے صبری نہیں کیتی میرے پیغمبر دی بیٹی ام کلثوم تے نتیاں میرے نبی دیاں میرے پیغمبر دی زندگی اندر فوت ہوئیاں نے او سونیو میرے نبی نے تے بے صبری دا مظاہرہ نہیں کیتا سونیو اسی کیوں کریے بے صبری ساڑیاں ماما پہنا کو جاہل ہے نا جناب رسم اختیار کر کے بہ جاندیاں نے یقین جانو ہندوان دیاں تے ہندوستان دیاں رسماں ساڑیاں خوشیاں تے غمیاں دے اندر آ گئیاں نے ساڑیاں خوشیاں بھی ہوندیاں نے تے ہندوان جیسیاں او ساڑیاں غمیاں بھی ہوندیاں نے تے ہندوان جیسیاں اوے سونیو میرے پیغمبر دے صحابہ خوشی اندر بھی رب دے نال کال ملا کے رکھ دے سن میرے نبی دے صحابہ غمی دے اندر بھی کال ملان دے سن آؤ سونیو میرے پیغمبر دی ایک صحابی آئے تو انہوں میں واقعہ سنانا روایت غالباً مسلم دے اندر آم دی ہے سیدہ ام سلیم قید رضی اللہ تعالیٰ عنہ خامد کام تے گیا آئے تے پچھو بیٹا فوت ہو گیا آئے تے بی بی ام سلیم نے اپنے پتر مرن دا گوانڈیاں نو بھی پتہ لگن نہیں دیتا لوگ کو پتر فوت ہو آئے تے اپنے بیٹے دی میت نو انج کر کے چادر اندر لپیٹ لے آئے تے نال دے کمرے اندر لٹا دیتا ہے ذہن اندر خیال لے کہ پتر او سی جڑا فوت ہو گیا ہے ہووے نا تے میں اپنے بیٹے دی جناب میت دی خبر فوتگی دی خبر میرا خامد رات نو تھکے آئے گا تے آندے نال بیٹے دی مرن دی خبر دواں گی میرے خامد دیاں تکلیفاں ود جان گیاں صبح خبر دے دواں گی میرا خامد تھکاوٹ نال آیا ہوئے گا اوے سونیو سیدنا ابو طلحہ رضی اللہ تعالی عنہ گھر دے اندر آئے نے آ کے پوچھ دے نے نی ام سلیم تے دسنا ساڈے بیٹے دا کی حال ہے جھوٹ بھی نہیں بولے تے گل بھی سچی کیتی ہے فرماندیاں نے ابو طلحہ اللہ نے ساڈے بیٹے نو بڑا سکون عطا کر دیتا ہے اپنے خامد نال رات گزاری ہے لیکن پتر دے مرن دی خبر نہیں ہون دیتی حتیٰ کہ اپنے خامد نال حقوق زوجیت بھی اس رات نو قائم کیتے نے لیکن پتر دے مرن دی خبر نہیں ہون دیتی چنانچہ صبح ہوئی ہے ام سلیم نے جناب اپنے خامد نو پوچھیا ابو طلحہ ایک میں نو مسئلہ تے دسنا پوچھنا کی پوچھنا چاندی ہے ابو طلحہ میرے سر دیا سائیاں میں نو ایک مسئلہ خاص دسنا آخر کسے نے امانت رکھی ہوئے تو امانت نو واپس کرنی چاہی دی ہے کہ نہیں چاہی دی پلا امانتاں والے آندیاں ابو طلحہ فرماندے نے امانتاں کدو روکیاں جا سکدیاں نے اللہ دیئے بندیے امانتاں والے آنو تے امانتاں موڑنیاں پیندیاں نے تے ابو طلحہ نو سلیم بی بی کہن لگی ہے ابو طلحہ اے میرے سر دیا سائیاں پھر صبر کری جڑا پتر اللہ نے سانو امانت دیتا سی اللہ نے امانت واپس لے لئیے ابو طلحہ دے تے اچانک پیراں تھلوں زمین نکل گئی ابو طلحہ دے پیراں تھلوں زمین نکل گئی نی ام سلیم کی پئی کہنی ہے میرا پتر کدوں فوت ہویا ہے میرا پتر کیویں دی ماں لگنی ہے میرا بیٹا مر گیا ہی تے رات بھر مینوں خبر نہیں ہون دیتی آخر میں اس واسطے نہیں دسیا پتر او سی جڑا فوت ہو گیا ہے تے میں سوچیا میرا پتر فوت ہو گیا تے میں خامد دا سکون تے برباد نہ کراں تے صبح ہوئے گی میں خبر دے دواں گی ایتھوں پھڑ لیا ادھر میرے ویکھو ایتھوں پھڑ لیا بازو تو اپنی بیوی نو تے لے گیا نبی پاک دے کول کہندا سونیا محبوبہ اج میں اپنی اس بی بی دے صبر تو حیران ہو گیا پتر فوت ہویا لیکن میرے سکون واسطے نے خبر رات بھر چھپا کے رکھی ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے چہرہ آسمان ناول کر لیا ہے میرے پیغمبر فرماندے نے اللہ اللہ آج میں آپ اس اسلام دی بی بی دے صبر تو حیران ہو گیا وہاں بیٹا مریا ہے لیکن انہیں
خامد دے سکون واسطے رات بڑ خبر چھپا کے رکھی ہے اللہ میں نہ دعا جیاں واسطے برکت دی دعا کرنا وا میرے نبی محمد نے ہاتھ زمانہ دے وال چک لینے صلی اللہ علیہ وسلم اور لوگوں جدو میرے پیغمبر ہاتھ چک لیندے سن تے رب خیراں کر دیندا سی میرے پیغمبر فرما دے نے اللہ نہ دعا جیاں دی پچھلی رات اندر برکت پا دے راوی بیان کردہ توجہ میرے حلال اور سونےو پھر اللہ تعالیٰ نے سلیم نو ایک پتر مرن دے صبر دے بدلے اندر پیغمبر دی دعا دے بدلے اندر اس تو بعد اندر اللہ پاک نے سلیم نو 9 بیٹے عطا کیتے نے تے 9 نو اللہ نے حافظ قرآن بنا چھڑے ہیں 9 پتر اللہ نے عطا کیتے تے پیغمبر دی اطاعت دا بدلہ ہے بولو پیغمبر دی اطاعت دا ایک حدیث میں سنا کے جان چھڑنی ہے کہو سبحان اللہ ایک منٹ دیئے حضرت جابر کہہ دو رضی اللہ تعالی اچھی کہہ دو رضی اللہ تعالی آنہو فرمان دینے میرے پیغمبر نے فرمایا سود لین والا بندہ سود لکھن والا بندہ سود دین والا بندہ تے ایک اور روایت ہم دیئے سود تے گواہ بن والا تینے چارے لامتی نے بولو مسلمانوں سود لین والا بندہ بھی بولو نا ہون ساڑی پھوگ نکلتی بول دے نہیں جے سود لین والا بھی تے اللہ جاندہ بڑے بڑے وابی سود لیندے جے بڑے بڑے سنی ساب سود کھاندے نے تو میں اللہ دی قسم اٹھا کے کہنا میں ایسے مالویاں تے نمازیاں نو جاننا جنہ سود تے گڈیاں کڑائیاں نے ظالمہ لیندہ پیغمبر دا نام ہے امدہ تو سود آڑی گڈی تے ڈوب کے مر جا اور جڑا بندہ سود کھاندہ ہے او نبی پاک نے فرمایا بندہ ملعون ہے تے میرے پیغمبر فرماندے نے جس قوم دے اندر 2 گناہ عام ہو جاندے نے پھر انہوں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے جس قوم دے اندر سود خور عام ہو جاندے نے انہوں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے جس قوم دے اندر زانی بندے عام ہو جاندے نے پھر انہوں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے او سونے او زندگی دا کی پتہ جے کیڑے موڑ تے مک جاوے تے کیڑے موڑ تے میرے تیرے سا پورے ہو جان سونے ہاں ویخ دے نہیں جے ذرا قبرستان دا چکر مار کے ویکھو نا اللہ جان دے جنہ دا دنیا تے توتی بولتا سی جڑے بندے اپنے کپڑے آتے مٹی بھی نہیں سن پہن دیندے آج انہاں دیاں قبران دے نشان بھی نظر نہیں آندے اور رب کے روپیا کرو پتہ نہیں تو اٹھ کے تے جتیاں والی جگہ تے بھی جانا نصیب ہونا میں کہ نہیں ہونا ویخ دے نہیں جے کاری نوید الحسن لکھوی صاحب اللہ جان دے اور سادانہ باغ بول بول بولے تے سادانہ باغ بغاران میں بیٹھے ہاں تو انہوں ایک پیغمبر علیہ السلام دی حدیث دے مطابق حضرت سلیمان عصری صاحب شیخ محترم راسک صاحب دے چچا جان انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دے مطابق لان اللہ من لان والد اس دے تحت ایک نہ ماں دی عظمت تھے نظم پڑھئے تے میں نو اللہ توفیق دے رہا میں پورے ملک سنا رہا ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں دیس دیاں چاواں او ماں ایک باغ او بہشت دا بوٹا تے ٹھنڈیاں دیس دیاں چاواں او در در تکے او پینو نانو تے مر جان جنہ دیاں ماواں او ماپیاں والے او ماپیاں دے ول تے 100 فریاد لے جاون او مویا ماپیاں باج یتیم نو مانے آپ ہی رو کے چپ کر جاون او چڑکی
نہ او یتیم کسے نو تے مر گئے جندے باپ تے ماں تے اللہ باج او یتیماں تائی آس امید نہ کائی اللہ کو دعائے اللہ نبی دی اطاعت تے موت نصیب فرمائے خاتمہ بالایمان فرمائے زندگی دی آخری نماز بھی اللہ جماعت نال پڑھنی نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ